ہاتھ بلند کر کے نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ قبلہ حافظ منظور احمد صاحب تشریف گن حسین اور آقا کریم دی بارگاہ دے وچ نذرانہ عقیدت پیش کرے سے۔ درود پاک نبی پڑھ ذات الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ چند مصرے نبی پاک دی شان دے وچ۔ آمنا جھولی پایا لال، آمنا جھولی پایا، تاہوں سہرے گاندیاں کھڑیاں ہورا، کھولے وارے جاندیاں کھڑیاں ہورا، چاویرا رب وسایا لال، آمنا جھولی پایا، آمنا جھولی پایا لال، آمنا جھولی پایا، سونا سونا چہرہ، سونا تے نورانی، ہن مازاغ اکھیاں، نوری ہے پشانی، مٹھا مٹھا سونا ودوہا دا چہرہ، ودوہا دا چہرہ، یاسین سہرہ، حبیب اللہ بن کے آیا لال، آمنا جھولی پایا، بھلا فارس، فارس والیاں کو جدہ ظاہر تھا مستور دمو، کئی جتوال رنگی جگائے، بن ڈٹھیاں صاحب ظہور دمو، کئی حبشی کالے لال بنے، جنہ ڈٹھا پاک حضور دمو، وہ صابر بھاگ حلیمہ دے، ہوئے دیتے چم دیے نور دمو، آمنا جھولی پایا لال، زلفان رات کالی، رخ روشنائی، ساری کائنات دیمار بڑی جدیدائی، حاجرت مریم آیا، آسیہ نال بنیا دایا، اے مرتب رب بتایا لال، آمنا جھولی پایا۔ آخر مصرہ سے زمین آسمان نہ چندر ستارے ہوندے، نہ دن ہوندا، نہ رات ہوندی، نہ امتہ ہوندیا، نہ رسول